نبی علیہ السلام جدوں معراج تے تشریف لے گئے، اللہ اکبر کبیرہ، حضرات غور کریا جے، آپ جدوں معراج تے تشریف لے گئے، مسجد اقصی دے اندر پہنچے۔ مسجد حرام تو پہلا سفر آپ دا مسجد اقصی تک دا سی۔ جدوں آپ مسجد اقصی دے اندر پہنچے تو نبی علیہ السلام نے ویکھیا کہ مسجد اقصی نمازیاں دے نال بھری ہوئی ہے۔ اللہ اکبر کبیرہ، او سارے دے سارے نمازی او نے جنہاں نو اللہ نے نبی تے رسول بنا کے مبعوث فرمایا سی، او انہاں ساریاں نو مسجد نبوی دے اندر جمع کنے کیتا؟ اللہ نے اپنی قدرت کاملہ دے نال، اپنی قدرت کاملہ دے نال، یہ جملہ غور دے نال سن لو، اللہ نے سارے نبیاں نو مسجد اقصی دے اندر جمع کیتا اپنی قدرت کاملہ دے نال۔ اور ویکھو نا یارو، اگ دا کام جلا دینا تے اللہ دی قدرت نا کہ ابراہیم خلیل اللہ نو اگ دے اندر محفوظ رکھنا، کیونکہ ان اللہ علی کل شیء قدیر، اور پانی دا کام میں بہا دینا، لیکن اللہ نے موسیٰ علیہ السلام نو پانی دی لہراں تو محفوظ فرما لیا، اور پانی دے اندر، دریا دے اندر اللہ نے رستے بنا دیتے۔ اے اللہ دی قدرت نا، ان اللہ علی کل شیء قدیر، ایک چھری دا کم میں کٹ دینا، لیکن اللہ اکبر، اللہ اپنی قدرت کاملہ دے نال اسماعیل ذبیح اللہ نو چھری دے نیچے محفوظ رکھ لیندا ہے۔ ایک قدرت میرے رب دی قدرت کاملہ ہے نا، ان اللہ علی کل شیء قدیر۔ اس مالک نے اپنی قدرت کاملہ دے نال سارے انبیاء نو مسجد اقصی دے اندر اکٹھیاں کیتا ہے۔ اور میرے محترم بھائیو، ایتھے میرے نبی دی عظمت دی گل بھی سن لو، سارے نبی اپنی امت دے امام سی، سارے نبی اپنی امت دے امام سی۔ اللہ اکبر کبیرہ، سارے نبی جمع نے، لیکن مصلی امامت خالی ہے۔ نبی علیہ السلام جدو مسجد اقصی دے اندر پہنچے تو آپ علیہ السلام نو بازو تو پکڑ کے سیدنا جبرائیل امین آندے نے کہ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اج سارے اپنی امتاں دے امام کھڑے نے، لیکن اللہ نے تانوں انہاں اماماں دا وی امام بنا دیتا ہے۔ سارے نبیاں دی امامت دا شرف اللہ نے تانوں عطا کیتا ہے۔ مصلی امامت تے چڑھ جاؤ اور ساریاں نو 2 رکعت نماز پڑھا دیو۔ نبی علیہ السلام مصلی امامت تے کھڑے ہوئے اور سارے نبیاں تے رسولاں دی امامت کیتی۔